أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى أو كما قال الله تعالى في مقام آخر منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی چکے جس ضرب سے لوگ دہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے یہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین دنیا کے نئے نغمے سیکھے عقبا کا ترانہ بھول گئے زیبکار معزز سامعین و سامعات
بزرگوں، بھائیوں، نوجوان ساتھی، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد قرآن پاک دی سورہ قیامہ دیاں چند آیات تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی. اللہ تعالی نے ان آیات دے اندر موت اور موت تو بعد آن والے معاملات کا ذکر فرمایا. کئی لوگ اج بھی یہ بات کرتے نظر آتے ہیں مر جانا ہے، مٹی ہو جانا ہے، اور اس تو بعد کوئی حساب کتاب دا نظام نہیں. اے جہان مٹھا تے اگلا کہن ڈٹھا. ان آیات دے اندر اللہ تعالی نے اس عقیدے دی نفی کی تھی. آخری آیا مبارکہ جڑی میں پڑھی ہے وہ دے اندر اللہ تعالیٰ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم ایحسب الانسان ان یترک سدی. انسان نے گمان کر لیا کہ مینوں انج ہی چھڑ دیتا جانا. فرمایا ادا گمان غلط ہے. اللہ دی عدالت قائم ہونی ہے، حق سچ دے فیصلے ہونے نے. جن نے ظلم کیتا انہوں ادا بدلہ دینا پینا. حتیٰ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کونی بکری اور سنگاں والی انہاں دی آپس دے اندر حساب کتاب دا معاملہ ہوئے. اور اللہ تعالی نے قرآن پاک دے اندر ایک مقام تے فرمایا ثم لتسألن یومئذ عن النعیم. تواڈے کولوں ضرور اے جڑیاں میں دنیا تے نعمتاں عطا کیتیاں نے انہاں دے بارے قیامت والے دن سوال ہوئے گا. حضرات بندے نے کچہری جانا ہوئے، عدالت دے اندر جانا ہوئے، پنچایت دے اندر جانا ہوئے، حساب کتاب دینا ہوئے تو بندہ پوری تیاری نال جاندا ہے، اپنا حساب لکھ کے جاندا ہے. کتے مینوں پنچایت دے اندر، کتے مینوں تھانے دے اندر، کتے مینوں کچہری دے اندر شرمندگی دا سامنا نہ کرنا پے. ایک ایک چیز دا خیال کر دے، وکیلاں نال مشورے کر دے، مہنگیاں مہنگیاں فیساں دے کے تے اے دنیا دیاں عدالتاں تے پنچایتاں نے جتھے ڈنڈی بھی وج جاندی، جتھے رشوت بھی چل جاندی، جتھے سفارش بھی چل جاندی. اور اللہ دی کچہری ایسی کچہری ہے، اللہ دی عدالت ایسی عدالت ہے جتھے حق سچ دے میرٹ تے فیصلے ہونے نے. میرے بھائی موت دے بعد اس دن دا سامنا کرنا پینا. اور جڑا بندہ فوت ہو جاندے او دے واسطے اس دن تو ہی قیامت شروع ہے. انہیں حساب دینا ہے. اور اج تک کسی بندے نو اس بات دا پتہ چلیا کہ کدوں کنے فوت ہونا کسی نو پتہ؟ شاید میں گزشتہ خطبات جمعہ دے اندر واقعہ بیان کیتا ہوئے ضلع باغ کشمیر دے علاقے دے اندر ایک حادثہ پیش آیا جن نے دل دہلا کر کے رکھ دیتے. ایک 3 سال دا بچہ، او دا باپ 3 سال بعد
بیرون ملک دندروں واپس پاکستان آ رہے ہیں. یہ 3 سال دا بچہ اپنی ماں نال ضد کر لگ گیا میں ایئرپورٹ تے اپنے باپ نو لین جانا. حضرات فیصلے میرے اللہ دے، ان اجل اللہ اذا جاء لا یؤخر. گاڑی نکلی، ایکسیڈنٹ ہوئے، وہ 3 سال دا بچہ اور گاڑی دے اندر دیگر افراد حادثے دا شکار ہو گئے، فوت ہو گئے. باپ بیٹے دی ملاقات ہو سکی. میرے بھائی اسی بڑیاں امیداں لائیاں نے، بڑیاں پلاننگاں کیتیاں نے، بڑے بڑے چاہ نے، بڑے بڑے شوق نے، بڑیاں بڑیاں سوچاں نے. اللہ دی قسم او مالک پل دے اندر ساریاں سوچاں خاک دے اندر ملا کے رکھ دیندا ہے. مکان بن رہے ہیں، بڑے چاہ نال بنائے، سپیشل قسم دا انجینئر بلا کے نقشہ بنائے. کہندا ایڈا سونا نقشہ بنا کہ میرے پورے مقام دے اندر ہر جگہ تے ہوا جانی چاہیے. ایڈا سونا نقشہ بنا کہ میرا مکان او دے اندر روشنی ہونی چاہیے. نقشہ بن گئے، مکان تیار ہونا شروع ہو گئے. ہلے تک مکان تیار نہیں ہویا، بنوان والا دنیا چھڑ کے چلا جاتا ہے. اور جس مکان دا پتہ ہی کوئی نہیں اس مکان وچ رہنا ہے کہ نہیں، او دے واسطے صبح تو لے کے شام تک محنت. اس مکان واسطے فیصلہ آباد لاہور جان واسطے تیار ہے. اس مکان دی تیاری واسطے فیصلہ آباد اسلام آباد جان واسطے تیار ہے. اس مکان دی تیاری واسطے فیصلہ آباد دبئی جان واسطے تیار ہے. اس مکان دی تیاری واسطے پاکستان دنوں سعودی عرب جان واسطے تیار ہے. اس مکان دی تیاری واسطے پاکستان دنوں مسقط، شارجہ، افریقی، ایشین، عربی اور حضرات پتہ نہیں کیڑے کیڑے ملک دے اندر، یورپ دے اندر جا کے ڈالر کمان دے چکران دے اندر ہے، پاؤنڈ کمان دے چکران دے اندر ہے، ریال کمان دے چکران دے اندر ہے، درم و دینار کمان دے چکران دے اندر ہے. یہ دنیا دا مکان جدا پتہ ہی کوئی نہیں، وہ دے وچ رہنا ہے کہ نہیں. وہ دے واسطے ملک چھڑ کے دوسرے ملک دے اندر چلا جانا ہے. تے قبر والا مکان وہ دے واسطے کرو چل کے مسجد بھی نہیں آ سکتا. دنیا دے مکان واسطے 1000 کلومیٹر سفر طے کر کے محنت کرنے، تے قبر والے مکان واسطے اپنے گھر دے چند فٹ دے فاصلے تے مسجد موجود ہے. نماز پڑھن نہیں آندا، تیرے گھر دی الماری دے اندر ایویں چند فٹ دے فاصلے تے اللہ دا قرآن پیا ہوئے، انہوں کھولن واسطے تیار کوئی نہیں. اللہ اکبر. اللہ آئیے میرے بھائی اپنی زندگی وال دھیان کیجئے. پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جانی ہے. 15 سال گزر گئے نے زندگی دے، 20 سال گزر گئے نے زندگی دے، 30 40 50 60 70 سال گزر گئے نے. میری مجلس کے اندر 5 سال تو لے کے 80 سال تک بزرگ تشریف فرما نے. اپنی زندگی وال دھیان کیجئے اور اپنے گھر وال بھی دھیان کیجئے. ساڈے ماں باپ، ساڈے بھیڑاں بھرا، ساڈے رشتے دار، ساڈے سجن یار اج نظر نہیں آندے. مینوں پچھلے جمعے پائی دس رہے سن کہ میں اپنے اسے مسجد دی ویڈیو دیکھ رہا سا جمعے دی، تے کئی ایسے جوان بزرگ جڑے اس ویڈیو دے اندر موجود سن پر اج موجود نہیں. تے پتہ نہیں آئندہ رمضان آئے تے اسی بھی ہوئیے کہ نہ ہوئیے. زندگی دا کوئی پتہ نہیں.
پتہ نہیں کہڑے ویلے اے موت دے شکاری نے آ کے شکار کرنے تے اسی او دا شکار ہو کر کے قبراں دا مہمان بن جانا، قبرستان دے اندر جا کے ڈیرے لگا لینے نے۔ میرے بھائی آئیے اٹھن تو بعد دی سون تو بعد دی تیاری کرنا ہے۔ اج میں لیٹن لگا، کل اٹھ کے اے کام کرنے، کل اٹھ کے اے کام کرنے، صبح اٹھ کے اے کام کرنے۔ کدی یہ بھی سوچی ہے کہ مرن تو بعد کی ہونا ہے؟ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کو بیان کر دے۔ آج ذرا گفتگو سادی ہونی، انج کہہ لو شوگر فری ہونی ہے، میٹھا کٹ ہونا ہے۔ تے میرا گلا ایک ہفتے تو پچھلے جمعے والے دن تو خراب ہے۔ چلو دعا کرو اللہ تعالی جو بیان کرا اللہ میری تہاڈی واسطے اصلاح دا سبب بنا دے، تے اللہ اتنی قیمت بھی دے دے کہ تانوں چار رہتا کوئی اپنی رحمت دے نال، رب دی رحمت دے نال تہاڈے سامنے پیش کر سکاں، دا ترجمہ سنا سکاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر بیان کردے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کوڑے انصاری صحابی آئے، آ کر کے کہنے لگے سونےو دسو نا ساڈے اندروں سب تو زیادہ افضل کون ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈے اندروں سب تو افضل ہوئے جدا اخلاق اچھا ہے، جدا اللہ اکبر اللہ۔ تو ساڈا اخلاق کیسا ہے؟ ساڈے اخلاق تو ساڈا بھرا تنگ ہے، ساڈے اخلاق تو ساڈی بہن تنگ ہے، ساڈے اخلاق تو ساڈے گھر والے تنگ نے، ساڈے اخلاق تو ساڈے بچے تنگ نے، ساڈے اخلاق تو ساڈے مقتدی تنگ نے، ساڈے اخلاق تو ساڈے سامعین تنگ نے، ساڈے اخلاق تو ساڈے نال کھڑے ہونے والے ساڈے نمازی بھرا تنگ نے، اور ساڈا ایڈا گندا تے پیڑا اخلاق ہے۔ مسیتے کھڑے ہونے ہاں، پیر نال پیر جوڑیا ہوندا ہے تے موڈے نال موڈا جوڑیا ہوندا ہے، تے باہر جا کے اسے بندے نال جہدے نال موڈا جوڑیا ہوندا ہے، جہدے نال پیر جوڑیا ہوندا ہے، اودیاں چگلیاں کردے ہوندے، اودی غیبت کردے ہوندے ہاں۔ اللہ اکبر۔ اور جنہاں نال موڈے لائی دے نے انہاں دے چگلیاں نہیں خریدیاں، جنہاں نال موڈے لائی دے نے انہاں نوں راہ وچ راج نہیں چھڈی دا۔ اے دین ایڈا سونا دین ہے، نبی پاک نے نماز دے اندر موڈے نال موڈا لگا کے کھڑے ہون دا پیغام دتے۔ اور میرے امتیو جویں مسجد دے اندر کھڑیاں ہو کے اپنے مسلمان بھرا دے نال موڈا لایا دے، ایویں بازار دے اندر بھی کوئی مشکل آ جائے تے بھرا دے موڈے نال موڈا لا کے کھڑا ہونا جائے۔ مسلمان دے دکھ دے اندر برابر دا شریک ہونے۔ اللہ اکبر اللہ۔ پر کی کریے؟ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تیرے اس ایمان دا کی فائدہ؟ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ؟ جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ؟ جڑی حق دی خاطر بول دی نہیں ایسی بدبخت زبان دا کی فائدہ؟ اور مڑ مڑ دھونے اپنے ہتھاں نوں، کدی من اپنا بھی دھو لیا کر۔ اے مڑ مڑ دھونے اپنے ہتھاں نوں، کدی من اپنا بھی دھو لیا کر۔ ہر ویلے دے ہاسے نہیں چنگے، کدی کلیاں بہ کے رو لیا کر۔ صلہ رحمی بیج ہے نیکیاں دا، کدی اس بیج نوں وی بولیا کر۔ مطلب ہوے تے ہو لینا، کدی بن مطلب بھی ہو لیا کر۔ رات نبی پاک نے فرمایا تواڈے اندروں سب تو بہتر وہ بندہ جدا اخلاق بہتر ہے۔ اے انصاری صحابی نے پھر سوال کیتا، کہنے لگا سنیو ساڈے اندروں سب تو زیادہ عقل مند کون ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے اندروں سب تو زیادہ عقل مند ہوئے جڑا موت نو یاد رکھ دے اور موت دے بعد والے معاملات دی تیاری کر دے۔
یعنی مرن تو بعد دی تیاری کر دے. اللہ اکبر. لا میرے بھائی ایتھے بیٹھا رہے، مدن پورے دی مسجد قباء دے اندر بیٹھا رہے، لیکن اپنی زندگی دی ماضی وال دھیان مر. تو اپنی اس زندگی دے اندر مرن تو بعد واسطے کی تیاری کی تھی، اپنے کل واسطے کی تیاری کی تھی. میں نا فجر دا درس ہی میرا گجرا والے فجر دی نماز تو بعد تے اوتھے میرے کو دوست نے گل سنائی. اللہ دی قسم میں گل سن کے حیران ہو گیا. ایسے ایسے لوگ بھی، ایسے ایسے مرد بھی، ایسی ایسیاں نیک بیبیاں بھی اس دنیا تے موجود نے. فرماندے نے ایک بندہ نا بڑا مالدار سی تے دوواں میاں بیوی دا آپس دے اندر پیار بڑا. ایک تے خالہ زاد سن، آپس دے اندر مسیر سن، دوسرے میاں بیوی سن، تے تیسرے نمبر تے آپس دے اندر اتفاق بڑا سی، محبت بڑی سی، پیار بڑا سی. تے خاوند نے ایک دن بیوی دے کول بیٹھیا کہن لگیا میں جدوں فوت ہو جاواں نا میرا او بھی پلاٹ ویچ دیا جے، او بھی پلاٹ ویچ دیا جے، او بھی پلاٹ ویچ دیا جے، تے اے پلاٹ ویچ کے نا تے میرے نام دی مسجد بنا دے. بی بی بڑی نیک سی، اللہ والی سی. کئی بیبیاں مرداں تو بھی تقوی دے اندر اگے نے، ایمان دے اندر اگے. اللہ اکبر. اللہ اے بی بی کہن لگی حاجی صاحب رب نو ڈرامے چنگے نہیں لگدے، رب نو ڈرامے چنگے نہیں لگدے. حاجی صاحب کہن لگے میں نیکی دی گل کیتی ہے تے تو مینوں ڈرامے سنان دئی ہے. کہن لگی اللہ والے ہو جے کچھ کرنا جے تے اپنی زندگی دے اندر ہی کر جو، بعد وچ پترا کوئی نہیں کرنا، بعد وچ پترا کوئی نہیں کرنا. تے انج کرو پہل میں کرنی ہاں. میرے کول 25 لاکھ موجود ہے، مسجد واسطے 25 لاکھ میں دینی ہے. تے بولو تسی کی دیندے ہو؟ کہن لگے اگر توں 25 لاکھ دینی ہے تے میں 50 لاکھ دینا. اللہ دی قسم جاؤ گجرا والے دے اندر ایک بڑی خوبصورت مسجد جدا نام عبداللہ بن مبارک دے نام تے اللہ اکبر. اللہ او دو میاں بیوی دی محبت بھی پیش کر رہی ہے اور آخرت دی تیاری دا پیغام بھی دے رہی ہے. آپ نے فرمایا سب تو عقل مند کون ہے؟ جڑا موت تو بعد دی، جڑا موت تو بعد دی تیاری کر دے. اللہ اکبر. اللہ میرے بھائی انج دی بھی زندگی گزاریے کو آخرت دی تیاری کریے. اے کچھ 6-7 مہینے پہلے نا مدینہ ٹاؤن میرے ایک دوست نے تے سعودیہ ہوندے نے، او ماشاءاللہ پاکستان آئے، انہاں دیاں بچیاں نے حفظ کیتا سی تے انہاں مینوں دعوت دیتی درس سی میرج ہال دے اندر. انہاں گل سنائی، اللہ دی قسم میں حیران ہو گیا. ایسے ایسے لوگ جنہاں نو آخرت دی فکر ہے. اللہ اکبر. اللہ فرماندے نے قاری صاحب میری بیٹی نے حفظ کرنا شروع کر دیتا تے میری بیگم نے بھی نال شروع کر دیتا. جس دن میری بیٹی دا قرآن پاک مکمل ہویا ہے اسی دن میری بیگم دا بھی قرآن پاک مکمل ہو گیا. میں تے انجی کہاں گا او ماں نالے تھی دا سبق سن دی ہونی ہے نالے یاد کر دی ہونی. جنہ تھی سبق سنا دی ہونی ہے انہاں کو ماں یاد کر دی ہونی. اتنے تے اج ایسا ماحول بن گیا ٹک ٹاک سکھایا جا رہا، گانے سکھائے جا رہے ہیں، جگتاں سکھائیاں جا رہی ہیں. اللہ دی قسم ایسے لوگ آئیڈیل جے، ایسے لوگ نمونہ جے. اپنی کل دی فکر کیجئے، مرن تو بعد دی سوچئے. مرن تو بعد کسے پتر کم نہیں آنا، کسے تھی کم نہیں آنا، درم و دینار کم نہیں آنے، کوٹھیاں بنگلے کم نہیں آنے. اے نیک کمال کم آنے نے، نیک کمال کم آنے نے. اللہ اکبر. اللہ ذرا سننا توجہ کرنا. اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق
فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الى اهله يتمتع اولى لك فاولى ثم اولى لك فاولى ايحسب الانسان ان يترك سدى. فرمایا جدو جان اتنے ہنسلی تے آ کے اٹک گئی یہ کہندا کی لمن راک وہ دم کرنے والا سد لو، کوئی انجیکشن لانے والا سد لو، کوئی پوڑی دین والا سد لو، کی لمن راک کوئی دوائی دین والا سد لو، کوئی دعا کرنے والا سد لو. آسمان تو آد آندی ہے وزن انہ الفراق. ہن پڑیاں دے ٹائم، ہن گولیاں دے ٹائم، ہن دوا دے ٹائم مک گئے نے، ہن جدائیاں دا ویلا آ گئے. وزن انہ الفراق. ہن جدائیاں پھیل لگیاں نے. او پتر جنہ تو بغیر رہندا نہیں سے اج انہاں بیٹیاں تو جدا ہو جانے. او بیٹیاں جنہاں نو لاڈ لڈاندا رہے، او تیاں جڑیاں تیرے تے ناز کردیاں سن، او تیاں جنہاں نو تیرے تے بڑا مان سی. وزن انہ الفراق. اج انہاں بیٹیاں یتیم ہو جانے، اج انہاں پتراں یتیم ہو جانے. او کوٹھی، او بنگلہ جڑا بڑے چاواں نال تیار کیتا، ایک پلاٹ تے 10 مرلے دے پلاٹ تے 2.5-3 کروڑ لا دیتا، ایک بیڈ روم تے 20 لاکھ روپیہ لا دیتا. فرمایا ہن اس بیڈ روم تو جدا ہون دی واریاں آ گئیاں نے. وزن انہ الفراق والتفت الساق بالساق. پنڈلی دے نال پنڈلی جڑ گئی. میرے بھائی رب دی زمین تے گناہ کر لگیاں ڈریا کر، شراب ول جان لگیاں ڈریا کر، زنا ول جان لگیاں ڈریا کر، کسے تے ظلم کر لگیاں ڈریا کر. او وقت یاد کر جدوں تیرے دوواں انگوٹھیاں نو کٹھیاں کر کے بن دتا جائے گا. او ویلا یاد کر جدوں تیرے منہ نو بند کرنے والے بھی لوگ ہون گے. او ویلا یاد کر اے ون سمنے لباس پہنن والیا، اپنے جسم تے مٹی نہ پہن دین والیا. او ویلا یاد کر جدوں تیرے تن تو تیرے کپڑے پھاڑ کر کے اتار دیتے جان گے، تینوں کفن دیاں چادر پہنا دتیاں جان گیاں. وزن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق. ہن رب وال جان دا وقت آ گیا ہے، اللہ کی طرف جان دا وقت آ گیا ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن رب دی ملاقات دا شوق رکھدا ہے. مومن رب دی ملاقات دا، مومن موت تو ڈردا، مومن موت تو ڈردا کیوں نہیں ڈردا؟ مومن واسطے دنیا قید خانہ ہے. مومن واسطے دنیا، مومن واسطے دنیا قید خانہ ہے. السجن. اللہ اکبر. اللہ مسجد آیا کرو، نماز پڑھیا کرو. ایک مسجد ہی ایسی ہے جتنے بندے نو دنیا تو آزادی ملتی ہے. اگر دنیا دے قید خانے چ کچھ دیر آزاد رہنا چاہنا نا تے 5 وقت دی نماز پڑھیا کر. آپ نے فرمایا مسیح تے دنیا دیاں گلاں کرنیاں، یہ مطلب ہے مسجد دے اندر دنیا تے مومن مسجد دے اندر قید تو آزاد. نمازی بن جاؤ. اگر دنیا دی قید تو آزاد ہونا چاہتے جے 5 وقت دے نمازی بن جاؤ. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا وزن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق. نبی پاک نے فرمایا اے مومن رب دی ملاقات دا شوق رکھ دے، اے موت تو ڈردا، کیونکہ ایدی نظر دے اندر دنیا دی حقیقت ہی کوئی نہیں، دنیا دی اہمیت ہی کوئی نہیں. نبی پاک دے صحابی بیان کردے نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام چلدیاں جا رہے ہیں، چلدیاں آپ ایک مردار دے قریب کھڑے ہو گئے.
اس چیز دے قریب مردار دی بدبو آ رہی سی. میرے پیغمبر نے صحابہ نے مخاطب فرمایا، فرماتے میرے صحابہ ایدے مالکہ نے جدو ایدی اہمیت ختم ہوئی تینوں چھوٹ دیتا. صحابہ کہنے نے سونے بالکل تسی بجا فرما رہے ہو. نبی پاک بڑے دنا سن، کائنات دے حکمات تو ود کے میرے پیغمبر حاکم اور حکیم دنا سمجھدار. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں اور اپنے صحابہ نو سمجھان واسطے ایک گل کیتی. اللہ دی قسم اگر ایک گل اج دے مسلمان دے سمجھ دے اندر آ جائے تے رب نال محبت ہو جائے، مسجد نال پیار ہو جائے، نماز نال پیار ہو جائے. نبی پاک فرماندے نے میرے صحابہ رب دی نظر دے اندر دنیا دی اتنی بھی اہمیت کوئی نہیں جتنی اس مردار دی اہمیت ہے. جتنی مردار دی کو حیثیت ہے، مردار دی کو اہمیت ہے، بلکہ مردار دے قریب تو بھی کو گزرنا پسند نہیں کرتا. اللہ اکبر اللہ. میرے بھائی دنیا دی حقیقت ہے. فرمایا الی ربک یومئذ المساق، رب وال جان دا وقت ہو گیا تے بدبخت دنیا تو جا رہے ہیں. جن نے کدی نماز نہیں پڑھی، جن نے کدی روزہ نہیں رکھیا، جن نے کدی قرآن پاک دی تلاوت نہیں کیتی، را جاگ کے بیدار ہو کے گل سنو. وہ ضروری نہیں طرز لائی جائے تے پھر ہی تقریر ہوندی. اج ذرا سادی سن لو. اللہ تانوں اور مینوں سمجھ دی توفیق عطا فرمائے، عمل کرن دی توفیق عطا فرمائے. انشاءاللہ مینوں یقین ہے کہ اگے جویں ترن نال گفتگو ہوندی او دے نالوں زیادہ اج چیزاں بیان ہو جانگی. وقت زیادہ انشاءاللہ فائدہ زیادہ اٹھاواں گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات دے لوگوں اللہ نے قرآن نازل کیتا نبی پاک دے سینہ پاک دے. فرمایا بدبخت دنیا تو جا رہے ہے. کیڑا جا رہے ہے؟ فلا صدق ولا صلی، نہ ہی تے نے کدی سچ بولیا سی نہ کدی نماز پڑھی سی. فلا صدق ولا صلی ولکن کذب وتولا، بلکہ اتراندا سی، جٹلاندا سی، مسجد دے دروازے تو منہ پھیر کے لنگ جاندا سی. اللہ اکبر اللہ، مسجد دے بوئے کے بیٹھا نماز ضائع کر دیندا سی. ولکن کذب وتولا ثم ذهب الى اهله يتمتع، تے اپنے گھر وال اتراندا ہویا گھر وال ٹر جاندا سی. فرمایا اولا لک فاولا ثم اولا لک فاولا. اے بدبختا تیرے مرن تے حسرت، پھر تیرے مرن تے حسرت تے یاد رکھنا ایحسب الانسان. اے بے نمازا رب دے گھر نو کنڈ کر کے جان والیا، مسجد نو کنڈ کرن والیا، دین نو کنڈ کرن والیا، نبی دی سنت دا مذاق اڑان والیا، ایحسب الانسان ان یترک سدی. اے جان مٹھا تے اگلا کہن ڈٹھا سن قرآن. اللہ فرماندے نے مت سمجھنا کہ تینوں ایویں ہی چھڑ دتا جائے گا، پوچھیا جائے گا، تیرے کول حساب لیا جائے گا، تیرے کول ایک ایک چیز دا حساب لیا جائے گا، پوچھیا جائے گا. اللہ اکبر اللہ. کتنے زندگی گزار آئے، ہن زندگی دیاں ساواں مک گئیاں، دنیا تو چلا گیا. محبتاں دے انداز بدل گئے، پیار دے انداز بدل گئے. مرن تو پہلا جڑے کہندے سی تینوں ویکھیے نہ تے دن نہیں گزردا، مرن تو پہلا جڑے کہندے سی تیرے بن گزارا نہیں ہوندا، اج انہاں دی محبت دا انداز بدل گیا ہے. جلدی کرو اعلان کر دیو رات نہیں رکھنا، رات نہیں رکھنا. تیرے جسم دے اندروں روح نکل دی کہہ رہے اور رشتے جنہ واسطے پتہ نہیں تو کی کردا رہے ہیں، او پیارے جنہ دی محبت دے اندر پتہ نہیں تو کیڑیاں کیڑیاں قربانیاں دتیاں، او پیارے
جنہ دی خاطر پتہ نہیں تو کدیاں کدیاں گلاں سنیاں، اج تیرے جسم چ روح نکلیے، زور ٹائم فوت ہویا ہے تے کہندا ہے عشاء تو پہلا پہلا جنازہ پڑھا دینا، اعلان کر دیو عشاء دی جماعت تو فوراً بعد جنازہ ہو جائے گا۔ اللہ اکبر اللہ، پھر کائنات دے لوگوں اے جنازہ اٹھیا، چار پائی اٹھی، اپنے بھی جنازہ پڑھن واسطے آئے، سجن بھی آئے تے کئی جنہ ساری زندگی جنہ نال نہیں بڑی وہ کہندے نے چل کوئی گل نہیں یار، فوت ہو گیا مر گیا تے دشمنیاں بھی لڑائیاں بھی مک گئیاں، چل جاندی واری جنازہ ہی پڑھ لئیے۔ ہن جنازے دیاں صفاں بڑیاں نے، جنازے دیاں صفاں بڑیاں نے۔ میں نا 2-2.5 سال پہلے ساڈے پنڈ دے اندر جنازہ میرے پھوپھی صاحب بھائی دا، میں جنازہ پڑھان واسطے کھڑا ہویا تے ادو کرونا ذرا لہر زیادہ سی تے پچھوں نے ایک آواز آئی مولوی صاحب جلدی کرو جنازہ ٹائم نال پڑھا دیو۔ تے بعد دے اندر میں پوچھیا بندہ کون سی، جدو اس بندے دا مینوں پتہ چلیا نا اللہ دی قسم میرا دل پھٹ گیا، اے او بندہ سی جدا میرے پھوپھی زاد بھائی نال خاص گہرا تعلق سی، جنہ نال محبت بہتی، جنہ نال پیار بہتا، وہ تیرے جنازے دی تخیر 1 منٹ بھی برداشت نہیں کر رہا، جنہ دی خاطر تو 5-5 گھنٹے انتظار کردا رہے ہیں چوکاں دے اندر کھڑے ہو کے، جنہ دی خاطر مجلساں دے اندر بیٹھ کے کئی دن انتظار کردا رہے ہیں، اج مرن تو بعد انہاں دی محبت دے انداز بدل گئے۔ اور مینوں بابا جی یاد آئے رے رخ تے زندگی دا مان کادا، آری موت والی نہ چھوڑ جاندی، جدوں پھل کو ملا کے ڈگ پیندے بل بل ویخ محبتاں توڑ جاندی، اللہ دتیا مطلبی دنیا ساری اوکھا ویلا آئے مکھ موڑ جاندی۔ محبت دے انداز بدل گئے مرم تو بعد، عقیدت دے انداز بدل گئے، اور پھر کوئی جائے گا جنازہ پڑھن تک نال جائے گا، کوئی جائے گا قبرستان تک نال جائے گا، کوئی جائے گا مٹی دے بک پان تک نال جائے گا، کوئی جائے گا قبر دی ٹیری بنان تک نال جائے گا، کوئی جائے گا قبر بڑھا کے ہاتھ اٹھا کے دعا کر کے رو کے کہے گا لے یار ایتھوں تک اسی اگے تو جان تے تیرا رب جان، اگے تو جان تے تیرا رب جانے۔ مدن پوریا فیصلہ آبادیہ اے معاملہ میرے نال بھی پیش آنا ہے، تیرے نال بھی پیش آنا ہے، کسے ناس نہیں جانا۔ اڑ تسی آندے ہو بڑی محبت نال، پتہ نہیں کتھوں کتھوں آندے ہو، بڑی محبت کر دیو۔ اللہ اکبر اللہ، جو جنازہ اٹھنا ہے میں کلے نہیں جانا ہے۔ بڑا پاپولر سی، بڑا وائرل سی، بڑا لوگ سنتے سن، وکیل صحابہ خطیب اشیاء حضرت قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ، یار بڑے بڑے لوگاں شہرت کمائیے، بڑے بڑے لوگاں نام کمائے، لیکن کم از کم میں اپنی زندگی دے اندر جتنے قاری صاحب پاپولر سن، جتنے قاری صاحب نے لوگ سنتے سن، میں ایسا خطیب نہیں ویکھیا وہ اس دنیا تو گئے نے تے اللہ دی قسم کلے آ گئے، وہ بھی اس دنیا تو گئے نے، اور فرمایا کردے سن کسی کا کندہ نگینے میں نام ہوتا ہے، کسی کے کفن و دفن کا انتظام ہوتا ہے،
عجب ہے تیری دنیا میرے اللہ، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے، اور بڑے دردناک انداز نال فرمایا کرنا کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت نہ اس پہ خاک ڈالو، یہ نہلائے ہوئے ہیں۔ اللہ اکبر، اللہ دفنا دین گے، چلے جان گے، اللہ اکبر، اللہ چند دن تیاں پتر بھی رون گے، بھیڑا پرا بھی رون گے، اللہ اکبر، اللہ کیونکہ تیاں پتاں دا ماپیاں نال پیار بڑا ہوندا ہے، عیداں ہریاں نے نا، اللہ اکبر، اللہ کادیاں عیداں ماپیاں دے بغیر، کادیاں خوشیاں باپ دی تے ماں دی محبت دے بغیر، اللہ اکبر، اللہ ویر ویراں دے دردی ہندے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی، تے کپڑا پھٹے لائیے تروپا تے دل پھٹے کس سینہ، ماپے آباد محمد بخشا کی مرنا کی جینا، اور شام پئی تے ڈیگر ویلا، شام پئی تے ڈیگر ویلا، پنچھی گھراں نو آئے او نہیں آندے، پھر محمد جنہاں نو موت لے جائے، ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون، موت دا وقت مقرر ہے، یہ تو ایک سیکنڈ دا بھی وعدہ کاٹا ہو سکتا، دنیا تو چلا گیا، بڑا تکبر سی، بڑا غرور سی، کپڑیاں نو وٹ نہیں سی پہن دیندا، جسم تے مٹی نہیں سی پہن دیندا، اج مڑا مٹی دے تھلے چلا گئے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، مٹی دے اندروں پیدا ہویا، مٹی دے اندر مل گیا، سینہ تان کے آکڑ نال ٹرنے، سینہ تان کے آکڑ نال ٹرنے، بھلیا قبر دا سخت عذاب تینوں، تیری دولت آرام نہیں لین دیندی، کیتا دولت دے نشے خراب تینوں، من ربو کا کہن گے مار گرداں، اگوں آونا نہیں جواب تینوں، اوتے روویں گا ویکھ کے عمل نامہ، اوتے روویں گا ویکھ کے عمل نامہ دینا پوے گا جدوں حساب تینوں۔ خبر دے اندر چلا گیا، بڑا مغرور سی، بڑا تکبر سی، اج مٹی دے اندر مٹی ہو گیا، خاک دے اندر خاک ہو گیا، اللہ اکبر، اللہ مٹیاں دے تھلے جدوں ڈیرا تیرا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے تینوں رونا ہے، کنے تینوں رونا ہے، جس دن اگلے جہان وال جاویں گا، اوے میٹ لے گئے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تیرے کیسے لگ دے میرے کیسے لگ دے، کول نہ کھلونا ہے، کنے یاد کرنا تے کنے تینوں رونا ہے، کنے تینوں رونا ہے، مٹیاں دے تھلے جدوں ڈیرا تیرا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے تینوں رونا ہے، دنیا دے ساپی ساکی سجن بیلی چھڈی جانا وا، اور رہندا ساں جتھے میں حویلی چھڈی جانا وا، اللہ جانے میرے نالے اللہ جانے تیرے نالے، اگے کی ہونا ہے
کن یاد کرنا تے کن تینو رونا ہے کن تینو رونا ہے اساں وی نہیں رہنا سدا کبیرائے کھیمدیاں اساں وی نہیں رہنا سدا کبیرائے کھیمدیاں اور مٹی دیاں ڈھیریاں بھی سدا نہیں رہندیاں قبراں دی مٹیاں نو سدا کن ڈھونا ہے کن یاد کرنا تے کن تینو رونا ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الغاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم فرمایا مال دی کثرت نے لوگاں نو مال دی حبس نے مال دی چاہت نے مال دی طلب نے لوگاں نو اس قدر حریص کر دیتا مال کٹھیاں کردیاں خبراں دے اندر چلے گئے الہاکم التکاثر حتی زرتم المقابر اور مرن تو بعد قبر دے اندر چلا گیا تے اللہ والا گیا قبر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پرایا مستدرک حاکم اور دیگر حدیثیاں کتاباں دے اندر مختلف الفاظ نال اے حدیث بڑی ڈیٹیل نال موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کردے نے جدوں مومن بندہ فوت ہوندا ہے نا تے خوبصورت چہریاں والے فرشتے آ کے دے قریب بیٹھ جاندے جتھوں تک دی نظر جاندی ہے اوتھوں تک فرشتے نظر آ رہے ہیں اتوں تک فرشتے نظر آ رہے ہیں ملک الموت بھی آ گیا تے انہاں ہاتھ دے اندر اے جنت دا کفن پکڑیا اللہ اکبر اللہ تے جڑی نال خوشبو لے کے آئے نے وہ بھی جنت وچوں لے کے اللہ اکبر اللہ تے اینج کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے مومن بندے دی جدوں روح نکلدی ہے نا تے ایدی روح انج نکلدی ہے جویں مشکیزے دے اندروں پانی نکل جاندا ہے اللہ اکبر اللہ تے جو روح نکلدی ہے فرشتے کہندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک اے روح مطمئنہ چل اپنے رب ول چل اللہ اکبر اللہ ہن دی روح نو ملک الموت نکال دے تے فرشتے جلدی جلدی اے دی روح نو پکڑ کے اے جڑا کفن لے کے آئے نے نا جنت دا کپڑا لے کے آئے نے اے دے اندر لپیٹ لیندے نے آسماناں دی طرف لے کے جایا جاندے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے روح نو لے کے فرشتے جڑے جڑے فرشتیاں دی جماعت کولوں گزردے نے پوچھدے نے کیڑا خوش نصیب ہے اے کیڑا خوش نصیب ہے اللہ اکبر اللہ چل دیاں ادا تعارف کرایا جاندے اے فلاں ابن فلاں ہے جڑا دنیا تے دا سونا نام سی نا چنگا نام جنوں اے پسند کردا سی اس نام تے دا تعارف کرایا جاندے اے فلاں ابن فلاں آسمان دے پہلے آسمان تے ایدی روح نو لجایا جاندے دروازے کھول دیتے جاندے نے دوسرا آسمان تیسرا آسمان چوتھا آسمان پانچواں آسمان چھٹا آسمان ساتواں آسمان ساتویں آسمان تے روح پہنچ دیے تے آسمان والا رب کہندے میرے فرشتیو میرے اس بندے دا نام اعلی علیین دے اندر لکھ دیو دعا کرو اللہ سانو بھی انہاں چ شامل فرمائے اللہ سانو بھی ایسے خوش نصیباں چ شامل فرمائے کہ اللہ فرمان کے ہونے جو کرو ایدہ نام تے انہاں لوگاں چ درد کر دیو لیکن دی روح واپس تے جسم وچ لے جو ادھر قبر دے اندر دفنا دیتا گیا ہے اللہ اکبر اللہ ادھر روح دی واپس آ گئی ہے فرشتے آئے نے سونیاں شکلاں والے اللہ اکبر اللہ آ کے سوال کر دے نے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا فرشتے آ کے سوال کر دینے مر ربوں کا تیرا رب کون ہے انہیں دنیا تے رہ کے منیاں ہی رب دیاں نے انہیں سجدہ ہی رب نو کیتا ہے انہیں پکاری رب نو ہے ہر وقت رب دے کہنے منداری ہے تے فوراً بول کر کے کہندا ربی اللہ میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے۔ میں ایک پیار دی گل کرنا چاہنا ماں مسلمانوں یہ نبی پاک دا کلمہ پڑھیے پھر اللہ دے نال شرک نہ کریا کرو رب دے نال شرک نہ کریا کرو اس دنیا تے عقیدہ ہوئے گا لا الہ الا اللہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ ڈبیاں بن لان والا کوئی نہیں اللہ تو علاوہ لیکھاں چمیک مارن والا کوئی نہیں اللہ تو علاوہ تیاں دین والا کوئی نہیں اللہ تو علاوہ پوت دین والا کوئی نہیں اللہ تو علاوہ نفع نقصان دا مالک کوئی نہیں جدوں اس عقیدے نو لے کے مرن تو بعد قبر دے اندر جائے گا فرشتے سوال کرن گے تے بول اٹھے گا ربی اللہ میرا رب اللہ ہے میرا رب اللہ ہے فرشتے سوال کرن گے تیرا دین کی ہے ایک کہے گا دین ہی الاسلام دنیا تے رہ کے انہیں منیا ہی دین ہے اور کوئی گل منی کوئی نہیں دین دے مخالف گل آندی سی چھڈ دینا کہندا میرے بیٹے دی شادی ہے تے میں اپنے بیٹے دی شادی تے کنجر نہیں نچا سکدا کیونکہ میرا دین اجازت دیندا میں اپنے بیٹے دی شادی تے مہندی دیاں رسماں نہیں کر سکدا کیونکہ میرا دین اجازت نہیں دیندا میں اپنے بیٹے دی شادی تے بے پردگی نہیں کروا سکدا کیونکہ میرا دین اجازت نہیں دیندا دنیا تے رہ کے دین دی ایک ایک گل منی ہے ایک ایک بات تے عمل کیتا ہے تے قبر دے اندر بول اٹھے گا دینی الاسلام میرا دین اسلام ہے تے پھر پوچھیا جائے گا نبی پاک دے بارے تیرا کی خیال ہے اللہ اکبر اللہ تے انہیں دنیا تے رہ کے میرے پیغمبر نال پیار اتنا کیتا ہے انہیں دنیا تے رہ کے میرے پیغمبر نال محبت انیاں کیتیاں نے آپ کی محبت دے اندر قربان ہو گیا میرے پیغمبر دے پیار دے اندر قربان ہو گیا تے فوراً بول کر کے کہندا نبی محمد الرسول اللہ میرا نبی محمد رسول اللہ تے فرشتے چوتھا سوال کرن گے چوتھا سوال اے معلومات تینوں کتھوں ملی ہے اے کہے گا مینوں اللہ دے قرآن وچوں ملی ہے کتھوں ملی ہے اللہ دے قرآن وچوں ملی ہے جے دنیا تے قرآن پڑھے گا تے پھر ہی قبر دے اندر قرآن تیرے کم آئے گا تینوں سوالاں دے جواب ملن گے اونے جواب دیویں گا ایک بلان والا کہے گا ایک بولن والا پکارن والا کہے گا اس بندے نے سچ بولیے انج کرو نا اللہ فرمان کہ میرے اس بندے نو جنت دا لباس پہنا دیو میرے اس بندے واسطے جنت دا دروازہ کھول دیو اللہ اکبر اللہ ایک حدیث کے اندر آندا ہے اینو جنت دا لباس پہنا کے اینو جنت دا دروازہ عطا کر کے تے ایدی قبر نو 60 ہاتھ تک کھول دیتا جائے گا تے فرشتے کہن گے نام کا نومت العروس انج سو جا جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے ان سو جا جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا ان ایک بندہ جدوں قبر دے اندر جائے گا اگر عذاب آن دی کوشش کرے گا کسے پاسوں آ کے نماز رکاوٹ بن جائے گی کسے پاسوں آ کے زکات رکاوٹ بن جائے گی کسے پاسوں آ کے نیک اعمال رکاوٹ بن جان گے اللہ دی قسم قبر دے اندر درم و دینار کم نہیں آن گے مال کم نہیں آئے گا بلکہ نیک مال کم آن گے
اللہ اکبر اللہ. ہن دوسرا بندہ بدبخت بندہ جنہیں دنیا تے رہ کے اللہ دیاں نافرمانیاں کیتیاں اللہ دیاں بغاوتاں کیتیاں ایک قبر دے اندر چلا جائے گا. انج ڈراؤنیاں شکلاں والے فرشتے آ جان گے آ کے کہن گے مر ربو کا تیرا رب کون ہے تے اے رون لگ جائے گا پریشان ہو جائے گا کہے گا لا ادری ہائے میں تے جان دئی نہیں میرا رب کون ہے میں تے جان دئی نہیں میرا رب کون ہے. دنیا تے رہ کے رب نو پہچانی ہی نہیں دنیا تے رہ کے رب دے سامنے جھکے ہی کوئی نہیں. اج دی زبان تے جملے نے کہندا ہاں لا ادری مینوں نہیں پتا میرا رب کون ہے. پوچھیا جائے گا تیرا دین کی ہے اے دین دی گل دے نال کردے ساں تے دین دا مذاق اڑاندا سی. کہندا رہندا ایڈا وڈا تو دین دا ٹھیکیدار چپ کر جا مینوں دین دا پتہ ہے مینوں اسلام دا پتہ ہے لیکن عمل نہیں کیتا. اج قبر دے اندر روندا پے تے کہندے ہا لا ادری ہا لا ادری آئے مینوں پتہ ہی کوئی نہیں. پوچھیا جائے گا نبی پاک دے بارے اے وہ جواب دے گا ہا لا ادری. اللہ فرمان گے ایک کہن والا کہے گا جھوٹ بول دے اے غلط بیانی کردا پے انج کرو نا جہنم دا ٹاٹ لے کے او دا جناب جہنم دا بستر نو پہنا دیتا جائے. اللہ اکبر اللہ. بلکہ اس تو پہلا نبی پاک نے فرمایا جدو اس بدبخت دی روح نکلدی ہے آسماناں ول لے کے جائی جاندی ہے آسمان دے دروازے بند کر دتے جاندے نے اور ایدی روح نو واپس زمین تے پٹک کے ماریا جاندے. اللہ اکبر اللہ. اے دے واسطے جہنم دا بستر جہنم دا لباس اور جہنم دی کھڑکی اور نبی پاک نے فرمایا اس بدبخت نو قبر انج کٹے گی ایدیاں پسلیاں ایک دوسری پسلی دے اندر پھلس جان گیاں. اللہ اکبر اللہ. اور اے دے کولے دے برے اعمال آ جان گے. اللہ گندا لباس نے پہنیا ہوئے گا انسانی شکل دے اندر آ کے کہے گا تیرے واسطے بری خبر ہے. اللہ اکبر اللہ. تے کو کہے گا مینوں تیرے تو امید ہی دتی سی مینوں تیرے تو ہے پتہ سی نا شراب دا کی انجام ہے پتہ سی نا زنا دا کی انجام ہے پتہ سی نا شرک دا کی انجام ہے پتہ سی نا ظلم دا کی انجام ہے. ادو کہے گا مینوں امید تیرے تو کدی سی اے برے اعمال نو مخاطب ہوئے گا تے اللہ کو دعا کرے گا اللہ قیامت قائم نہ کری بس ایتھے ہی ٹھیک ہے ایتھے ہی ٹھیک ہے. جڑا نیک بندہ جدوں جنت دے لباس ویکھے گا جنت دیاں جناب خوشبوواں محسوس کرے گا اللہ کو دعا کرے گا اللہ جلدی جلدی قیامت قائم کر دے تاکہ میں اپنے اہل و عیال نال ملاقاتاں کر لواں تاکہ اپنے اخلوں عیال نال ملاقاتاں کر لواں. میرے بھائی قبر تو مرن تو بعد قبر دے اندر جانا ہے قبر دے اندر حساب کتاب دا معاملہ ہے اور قبر والا معاملہ ایسا معاملہ ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی کو قبر دے قریب کھڑے ہو کے زاروں کے تار ہوا کر دے. اللہ اکبر اللہ. پوچھن والے پوچھیا عثمان کیوں روندا رہنا ہے قبر تے کھڑے ہو کے؟ حضرت عثمان فرماندے نے نبی پاک نے فرمایا قبر آخرت دیاں منزلاں تے پہلی منزل ہے. جڑا بندہ اس منزل دے اندر کامیاب ہو گیا آخرت دیاں منزلاں دے اندر کامیاب ہو گیا. جڑا اس منزل دے اندر ناکام ہو گیا وہ آخرت دیاں منزلاں دے اندر ناکام ہو گیا. میرے پیغمبر ہر نماز دے اندر قبر دے عذاب تو پناہ منگیا کر دے آپ پڑھیا کر دے اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہم انی اعوذ بک من عذاب القبر. اللہ عذاب قبر تو بچا لینا. اللہ اکبر اللہ. میرے بھائی تم ہی قبر دی تیاری کریا کر آخرت دا خیال کریا کر. زندگی دی بازی جانی خار بندیا بندہ بن لنگا لے دن چار بندیا زندگی دی بازی جانی گار بندیا بندہ بنے لگا لے دن چار بندیا. بندگی بغیر بندہ کسے کم دا نہیں ہو بندگی بغیر بندہ کسے کم دا نہیں ہو.
مل پینا تیرے گورے چٹے چمدا نہیں مل پینا تیرے گورے چٹے چمدا نہیں اسی عملاں دے نال اسی عملاں دے نال بیڑا پار بندیا اسی عملاں دے نال بیڑا پار بندیا بندہ بنے لگا لے دن چار بندیا زندگی دی بازی جانی غار بندیا بندہ بنے لگا لے دن چار بندیا تینو رب نے بڑھایا اپنی بندگی لئی کچھ کھٹ لے کمال عقل اگلی زندگی لئی تینو رب نے بنایا اپنی بندگی لئی کچھ کھٹ لے کمال اگلی زندگی لئی کار نیکیاں تے آخرت سوار بندیا زندگی دی بازی جانی گھار بندیا جدوں موت دے شکاری تینو کپی پان گے ٹوٹ جانے تیرے مان تے تران جان گے جدوں موت دے شکاری تینو کت پان گے ٹوٹ جانے تیرے مان تے تران جان گے چل جا قبر دل چ جان لئی تیار بندیا ہو جا قبر وچ جان لئی تیار بندیا بندہ بن کے تے زندگی گزار بندیا زندگی دی بازی جانی غار بندیا بندہ بن تے لگا لے دن چار بندیا اللہ دا قرآن کی اعلان کریے فرمایا فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الى اهله يتمتع اولى لك فاولى ثم اولى لك فاولى ايحسب الانسان ان يترك سدى قیامت والے دن پوچھیا جائے گا مرن تو بعد حساب کتاب دینا پینے دنیا دا سارا کچھ تے چھڑ جانے سارے معاملات تے رہ جانے نے نال جانے نے تے تیرے نیک مال جانے نے دو جملے پڑھا تے گل مکاواں ہونا کی ہے ہن دے کے غسل گل وچ او کپنی چا پائیا لے او ویرا تیری اے گو کمائیا اور چودھری صاحب سردار صاحب ڈیرےدار صاحب ملانر فیکٹریاں دے مالک پلازیاں دے مالک اللہ ہن دے کے غسل گل وچ کپنی چا پائیا لے او ویرا تیری ایکوں کمائیا چھوڑ کے چلے سب بہنا تے بھائیا کسے بھی ساتھ کی تانائی اڑ گیا تو تا جڑا بولیاں سی پامندہ رہ گیا پنجرا خالی ڈر پہ آیامدہ اڑ گیا توتا جڑا بولیاں سی پامدہ رہ گیا پنجرا خالی ہن ڈر پہ آمدہ ہن پیارے تو پیارا کوئی ہاتھ نہیں لامدہ اج ٹوٹ گئے نے رشتے دور تائیں اللہ اکبر اللہ اور چھوڑ کے چلے سب بہنا تے بھائیا چک لیا منجا قبراں وال ہے چلیا رومن پیساک سارے کسے نہیں ٹھلیا چھوڑ کے گھر اج قبراں نو چلیا مڑ کے گھر واپس آنا نہیں کسے دے منہ میں گل نہ آئیا کسے دے منہ گل نہ آئیا میں نہیں
جان دیندا اے میرا بھائی آ کسے دے منہ گل نہیں آئی آ میں نہیں جان دیندا میرا اے بھائی آ ساکاں دی طاقت لوگو طاقت نہ کائی آ کسے دا بیچارہ چلے نہیں ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے خاک نال خاک مل گئی قبر وچ جا کے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے خاک نال خاک مل گئی قبر وچ جا کے ساکاں نال ساک رل گئے مال ونڈا کے ساکاں نال ساک رل گئے مال ونڈا کے ہوندیاں تقسیماں پیاں تھاؤں تھائی ہوندیاں تقسیماں پیاں تھاؤں تھائی حسن جمال مالت حسن جمال مال دولتاں ساریاں حسن جمال مال دولتاں ساریاں عیش تے خوشیاں گئیاں سب سرداریاں 4 دن بلے بلے لاپا نے ماریاں پر اصل حقیقت سمجھی نہیں اللہ سانو مرم پاپ دے معاملات نو یاد رکھن دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین